میں تے موضوع جوڑ کے بیٹھا اس عقیدے دے خلاف تے دستا پیا سنیاں دا عقیدہ ہے نہیں تے جیڑا کتا روزانہ ممبر تے ہوئی بھونکن اور تو کلمہ پڑھنا ہے اب تو ملاد جا گیا جلدی تو کلمہ پڑھ لیا جلدی تو جو مرضی کر لیا جلدی تو عاشق تو جنتی میں جنتی تو جنتی میں جنتی تو جنتی اور کتے دیا پترا تو یزید دے نال دے تو مرجی خزیر ہے تو سنی نہیں سنی دا عقیدہ نہیں اے گمراہی یزید چاہی دنیا دا بدترین بھیڑا بن گیا او توجہ فرما اے ہو عقیدہ آج جنہ دے دل چاہے وہ بھی سورہ دے سور